أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون مصور کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو مصور کھینچ وہ نقشہ کہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا اور جس دل میں پیغمبر کی عظمت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی ہر قسم کی عبد و صلاح کبریائی بڑائی تکبیر تحلیل تسبیح تعریف صرف اور صرف اللہ کو ملا کے نہیں کی شان شایان ہے لکھاں کروڑاں ملت درود و سلام تاجدار انبیاء فخر الانبیاء خاتم الانبیاء والرسل جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی اقدس ایک گزارش کرنا اگر ناراض نہ ہو کیوں جی تھوڑی جی گرمی برداشت کرنے کا ہے بلکہ سارے بند کرنے کا شاید تھوڑا دل کرے تو ویسے چلا بھی رہے لیکن میں نے دس تسی انشاءاللہ چلانے ہی انشاءاللہ آواز صاف کر دیں ماشاءاللہ تھوڑے خطیب صاحب تشریف فرما رہے میں تمہیں تھوڑا یا سبق سنا کے انشاءاللہ چلے جانا اللہ تعالیٰ سادہ یہ بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے آمین ذخیرہ آخرت اور ذریعہ نجات بنائے آمین اور میزان حسنات اضافے کا باعث بنائے آمین پنجابی سن دے اردو دونوں سن دے میں دونوں سناؤں انشاءاللہ تقریر نہیں یہ میرا سبق ہے میں تمہیں پہلے دستا صحیح بخاری دے ایک روایت ہے سبق تسی یاد بھی کرنا میں سننا بھی ہے ٹھیک ہے وعدہ روایت کیڑی کدے چھے صحیح بخاری اصح الکتب بعد کتاب اللہ قرآن تو بعد دنیا کی سب تو صحیح ترین کتاب ایک آدمی گاں لے کے جا رہے تو چندے چندے نہ گاں دے اتے سوار ہو گائے ٹوڑی نہیں انہیں گاں نو سوٹی کاٹ ماری کہ گاں کہن لگی اِنَّا لَمْ نُخْلَقْ لِهَذَا میں اس کام واسطے پیدا نہیں ہوئی اِنَّمَا خُلِقْنَا لِلْحَرْثِ اسی تے بائی نو پانی لان واسطے پیدا ہویاں لوگ تعجب نال کہنے لگے سبحان اللہ ان البقرہ یتکلم وہ گائیں گلاں کرتی ہے مجلس دے وچ سیدنا ابو بکر عمر رضی اللہ عنہ نہیں سن پھر
بھی میرے پیغمبر نے فرمایا میرا بھی ایمان ہے، ابو بکر دا بھی ایمان ہے، عمر دا بھی ایمان ہے، گائے گلاں کرے گی۔ پھر فرمایا کہ ایک بھیڑیا جنہوں بگیاڑ اسی کہتے ہیں پنجابی ہے، انہیں نہ ریوڑ دے وچوں ایک بکری چک لے تے بکریاں دا چرواہا اگے بڑھیا، انہیں منہ وچوں بکری کھچ لے تے بھیڑیا کہن لگیا بھائی اس دن کی ہوئے گا جدوں میرے تے بکریاں تو علاوہ کوئی ہونا ہی نہیں۔ سبحان اللہ، ان الذئب یتکلم، لوگ پھر تعجب نال کہنے لگے ہو بھیڑیا بھی گلاں کرتا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ابو بکر اور عمر دا ایمان ہے کہ بھیڑیا گلاں کرے گا، اور صحیح مسلم میں سے روایت ہے، وہ بھی بگیاڑ دا ہی واقعہ ہے، انہیں بھی بکری کھو لئی، انہیں پاسا پلٹیا تے پہاڑ دے اوتے چڑھ کے نا یہ بکریاں چران والے دی طرف منہ کر کے کہن لگیا بھئی تو کتنی دیر بکریاں چراندا پھرے گا؟ او جا کھجوراں والی سرزمین تے آخری نبی آ گیا ہی، وہ کلمہ پڑھ کے مسلمان ہو جا، جے تو کامیاب ہونا ہے تے بگیاڑ بھی گلاں کرے تے گل بھی کرے حق دی، تے گاں بھی بولے تے بولے حق، جانور ہو کے اپنی زندگی دی پیدائش کا مقصد سمجھدا ہے۔ میرے دوستاں، مینوں تے تینوں اللہ نے پیدا کیا ہے، تسی اور میں کیا اپنی زندگی دے مقصد نو سمجھنے؟ گاں تے سمجھ دی، جانور تے سمجھدا ہے، بلکہ میں کہاں تے شاید مبالغہ نہ ہوئے، علماء تشریف فرما ہے اس کائنات کی ہر چیز ہی اپنی پیدائش دے مقصد سمجھ دی ہے، انسان بنائی بیٹھا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفر تھے، قضائے حاجت کی ضرورت ہے، کہ میرے پیغمبر نے بارے حدیث سے چند حال نے، بخاری شریف کی روایت ہے، کانا اشد حیاء من العذراء فی خدرہا، نوجوان اور کواری لڑکی اپنے دوپٹے سے اتنا حیا نہیں رکھتی جتنا میرا پیغمبر حیا رکھتا۔ کبھی کھلی جگہ تو میرے پیغمبر نے قضائے حاجت نہیں فرمائی، پردے دے۔ صحابی کہتے ہیں کہ ایسی جنگل ہے جہاں صحرا ہے، کوئی اوٹ نہیں، کوئی پردہ نہیں، کچھ بھی نہیں، آپ کو ضرورت پیش آ گئی، آپ نے اینی کر کے ہاتھ چکے ہیں، اینی بلایا ہے، میں دیکھا صحرا ہے، جنگل ہے، بندہ کوئی بھی نہیں ساڈے نال، میرے نبی صلی اللہ علیہ وسلم کینوں بلا رہے ہیں؟ میں دیکھا تے آپ ایک درخت نو اشارہ کر رہے سن، تو کہندا ہے رب کعبہ دی قسم میں تے دیکھ کے حیران رہ گیا، درخت زمین نو چیردا آیا اور میرے پیغمبر کے سامنے جھک گیا، پردہ کر دیتا ہے۔ درخت میرے نبی کی گل مندا ہے، تسی بھی منتے ہو، امتی بھی مندا ہے، میں کی کر رہے ہو پوری زندگی؟ درخت نہیں موڑتا میرے پیغمبر دی، پتھر نہیں موڑتے رب کعبہ کی قسم میرے پیغمبر دی، فرشتہ نہیں موڑتا، زمین کا چپا چپا نہیں موڑ سکتا، آسمان دیا وسعتاں میرے نبی کی گل نہیں موڑ دیا۔ میں باتاں اپنی طرفوں کوئی مبالغے نال نہیں کر رہا، ہاتھ دے وچ نہ کنکریاں چک لئیاں ابو جہل، اور کہندے تو سچا نبی ہے، لکائیاں ہوئیاں نے، جے تو سچا نبی ہے تو دس پھر میرے ہاتھ وچ ہے کی؟
میرے نبی تے بولے نہیں، کنکریاں ابو جہل دے ہاتھ وچ کرنا پڑا لگا. سبحان اللہ. فرمایا انی لا اعرف حجرا فی مکہ کلما مررت علیہ وسلم. او میرے صحابہ مدینے آ گیا، مکے دا پہاڑ اجے بھی یاد ہے، میں جدوں گزردا سی مینوں سلام کہندا سی. میرے پیغمبر ابو بکر صدیق عمر تے عثمان 4 یار حق والے بہت پہاڑ تے جا رہے نے. غار حرا دا بھی واقعہ ہے، بہت دا بھی واقعہ ہے. بہت پیار دے نال ہردا ہے، محبت دے نال لرزی جا رہا ہے. میرے پیغمبر نے اوتے پیر رکھ کے فرمایا اسبت یا احد فإن علیک نبی و صدیق و شہیدان. اے احد آرام نال کھڑا ہو جا، تیرے اوتے ایک نبی ایک صدیق تے 2 شہید جا رہے ہیں. حدیث دے الفاظ نے ساکانہ بہت آرام دے نال کھڑا ہو گیا. بے جان میرے نبی دا فرمان مندا ہے، درخت بھی مندا ہے، کھگریاں بھی مندیاں نے. اللہ دے پیغمبر دے معراج دے جان دا وقت ہے، آسمان تو براق ہے. بخاری دی روایت ہے جس قیمتی جانور تے کبھی کسی نے سواری نہیں کی، سواری کرن بھی نہیں دے گا. مراد چاہتا ہی نہیں کہ دنیا کا کوئی مسافر میرے تے سوار ہو جائے. اللہ دے نبی دے سامنے بھی کھڑا ہو کے نہ پیر ماری جاتا ہے، اٹکیریاں کرتا ہے. صحیح بخاری دی روایت ہے. تے جبریل نے نہ براق دے کان وچ کہا ہے، تینوں پتہ ہے کدے سامنے کھڑا ہے؟ تو اس وقت کائنات دے عظیم انسان پیغمبر مصطفیٰ دے سامنے کھڑا ہے صلی اللہ علیہ وسلم. حدیث دے الفاظ جے میرے بزرگوں، ساتھیوں، دوستوں، بیٹوں، میرے نبی دا نام براق دے کان وچ گیا، براق دے پسینے چھوٹ گیا ہے، کھڑا ہو گیا ہے جی کر کے. اور میرے نبی دا حیات براق بھی کردا ہے. درخت بھی کرتے ہیں، پتھر بھی کرتے ہیں، شجر بھی کرتے ہیں، حجر بھی کرتے ہیں، جانور بھی کرتے ہیں، فرشتے بھی کرتے ہیں. ایک اٹھ بھج کے نا سننے دارمی دی روایت ہے، اپنے آقا اور اپنے مالک دے کولوں تے بفر گیا. جویں جانور ہو جاتے ہیں نا، آپ پنجابی وچ کی کہنے ہلکے ہو جاتے ہیں، ایویں دی اودی کنڈیشن بن گئی. تے جیڑا نیڑے جاوے او ٹھڈ مارے تے چوک کے پرا مارے تے باغ وچ وڑیا بیٹھا ہے. تے مالک پریشان، میرا قیمتی جانور لگتا ہے ضائع ہوئے. تے ادھروں میرے نبی تشریف فرما. کہنے لگے اللہ کے نبی تو میرا ایک مسئلہ ہی حل کر. اور میں سنیا کی مسئلہ ہے؟ اے مسئلہ ہے. کہتا ہے میں دیکھ کے حیران رہ گیا. میرے نبی نے اشارہ کیتا ہے اٹھ کے آ کے اپنی گردن آپ کے سامنے رکھی ہے. سبحان اللہ. آپ نے فرمایا لیا بھئی اپنی لگام لیا، کھیل لیا، جنہوں اسی رسی کہتے ہیں. میرے پیغمبر وہ رسی پا رہے نے، لگام پا رہے نے. اٹھ اینج آرام دے نال بیٹھا ہے جنہیں دودھ پیندا بچہ اپنی ماں دی گود وچ بیٹھا. آپ نے لگام پا کے فرمایا لے اپنا اٹھ ہی لے جا. کیوں جی جانور مندا ہے، کدھرے کدھرے میرے لمحے سفر ہو جاتے ہیں، تسی مینوں معاف کر دیا. کوئی لوگ تے پھر جانوراں نال ملا کے نہیں جاندے، پر ساری زندگی نہیں منتے یار. ساری زندگی گزر گئی. میں کہوں کہ میری تقریر کو نہیں کہ میرا سبق دے. تقریر انشاءاللہ شیخ صاحب کی. اللہ اکبر. من شیّب شیبتن، اور چٹی داڑھی دی حیا کر. میرے پیغمبر نے فرمایا جی دی داڑھی تے سفید وال آ گئے. کانت لہو نورن نورن، کانت لہو نورن یوم القیامہ. اندھیریاں دا دن تے سختیاں دا دن ہے. اللہ تیرے چٹے والا نو قیامت والے دن نور بنا دے گا. مان لے میرے نبی دی دنیا تے بھی کامیاب ہے، آخرت دے اندر بھی کامیاب ہے.
آپ ایک جنگ تو آ رہے ہیں، حضرت جابر کا اٹھ جڑا ہے نا وہ ویر گیا، جملے جابر والی حدیثاں بڑیاں مشہور، ٹرے ہی نہ جانور ویر پوے نا یا بابا کو ویر پوے، جابر مارتے پہنتے آپ صلی اللہ علیہ وسلم جابر کی ہو گئے، فرمایا اللہ کا نبی ٹرتا ہی نہیں، آپ نے فرمایا نہیں ٹرتا تو میرے ہیچ دے بیچارے کو مارتا کیوں ہے، دیکھا کرو کھوتی ریڑھی حالت میں مارتے ہیں جانوروں سے ظلم کرتے ہیں، یار نہ کریا کرو ان جانوروں کا بھی قیامت والے دن بدلا ہونا چاہیے، یاد رکھا جی۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں جہنم دے وچ ایک عورت نو ویکھیا جڑی بلی دی وجہ نال جہنم وچ گئی سی، بلی نے وہ گھر چ نقصان کرتا، انہیں رسی بندی بلی دے گلے وچ باندھ دیتا اپنے گھر، آپ نے فرمایا چھڑیا بھی نہیں کہ وہ کھا پی کے اپنا پیٹ پال لینی، انہوں کچھ کھلایا بھی نہیں، وہ دے گھر چ بھوکی مری ہے، ادھر بلی دی موت ہوئی، ادھر اللہ نے اس عورت کو اپنے کول بلا کے جہنم دے وچ سٹ ایک جانور کی وجہ پھر میں کہڑیاں گلاں کراں یار، مزدوراں دی مزدوریاں کھا جاندے ہو، لوگوں نے حق ماری بیٹھے ہو، میں تھانوں نہیں کہہ رہا، میں بھائی ایک مطلق گل کر رہا، میں آپ بڑا گنہگار جہاں، ایک گٹھ ایک بالشت زمین کا ٹکڑا، میرے پیغمبر نے فرمایا جس بندے نے کسی دی زمین میں ایک گٹھ حصے تے قبضہ کر لیا نا، اللہ قیامت والے دن 7 زمیناں دا توق پا کے جہنم دے وچ سٹ دے۔ بندے جانتے ہو بندے کیوں جی بندہ سمجھتے ہو، ساڈے علاقے کے بندے ہی کہتے ہیں قلعے دے وچ جڑا ہوندا باقی تسی کہتے ہو ماشاءاللہ تھوڑی تھوڑی مختلف ہے ساڈے، یہ عربی دے اندر منار آختے ہیں، کی آختے ہیں سناؤ سبق میں سناؤ، کی آختے ہیں منار، اب پتہ نہیں لگا ٹپا تھوڑا جہا الگ ٹر جاتا ہے نا، دوجے دی زمین نال ٹپا الگ بجدا ہے، میرے نبی دا فرمان جے لعن اللہ من غیر منار الارض، وہ جن نے زمین کا منار خراب کر لیا اور یہ زمین کا قلعہ خراب کر لیا، یہ پردے خراب کر دیتے، یہ ٹپے اگے رکھ دے، میرے نبی نے فرمایا یہ ٹپا اگے کی جاتا ہے رب دی علامت وسیع شروع ہو جاتی ہے، تیری اس زمین کی جڑا رزق اگے گا تیرے گھر چ برکت آئے گی، پھر کہتے ہیں ساری اولاد نافرمان ہو گئی، منتی نہیں، کاری صاحب سمجھاؤ منڈا میرا اکھے نہیں لگتا، اور آنکھیں کیویں لگے تیرے ہاتھاں دی کمائی ہے، ایک ٹپا ایک بندہ تھوڑا جہا بڑھن والا تے جس بندے تے رب دی لعنت آ جائے کیوں جی وہ دی دنیا پلے شہر ہے، دور دراز سفر کر کے میرے نبی نے فرمایا 2 چادریں نے پائیاں نے، کون پاندا ہے 2 چادر؟ حاجی احرام والا، کڈا مبارک سفر ہے، اللہ سانو سارے نوں لے جائے، آمین۔ 2 چادراں ہون نہ پائیاں ہوئیاں تے اللہ نوں بندہ بڑا سونا لگتا ہے، دعا کرو اللہ سانو میدان عرفات وچ کھڑا کر، آمین۔ اللہ اکبر، مینوں پتہ نہیں کوئی میرا ٹھنڈ کیدا ہے، یہ نہ گل کرو تے پجانا نام پکی دے، گلاں اسی کرتے رہنا تے گلاں ہی ٹائم لنگھ جانا۔ اللہ اکبر، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابراہیم اسماعیل دونوں باپ بیٹا انہوں نے جدو بیت اللہ تعمیر کیتا نا اللہ کے حکموں تے جدو بنیاداں انہاں نوں ٹر گئیاں، حضرت ابراہیم دا ہاتھ نہیں پہنچدا، حضرت اسماعیل دا ہاتھ نہیں پہنچدا، یا اللہ سی ہن کی کریے، اللہ نے جنت دے 2 پتھر نازل فرمائے، ایک پتھر دا نام حجر اسود تے دوسرے پتھر دا نام بولو جدو تے حضرت ابراہیم دے پیر لگے نے، مقام ابراہیم، آپ نے فرمایا یہ پتھر جدو آسمان کو نازل ہویا سی نا جنت دا پتھر، یہ بھی اتنی روشنی سی اگر اللہ نے اس سے حالت نازل کر دینا دنیا دا کوئی بندہ انہوں ویکھ ہی نہیں سکتا سی، اللہ نے یہ روشنی بجھائی
कदम फरमाए ते हजरे असवद दुआ करो अल्लाह सानू बोसा लैन दी तौफीक दे। कसम पानी हुआ नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि जो जन्नत में जो आया ना ये दो नालों ज्यादा सफेद सी। एक ही सी दुध नालों भी सफेद। तुमने किने देखा है सज्जाद किदा किवें दा रंग है ब्लैक अंग्रेजी कौन दसेगा काला किवें है। इस वक्त खताया बनी आदम आदम दे बेटे दे गुनाहां ने अजरे असद नू काला कर छड़िया। मेरे पैगंबर ने फरमाया जेड़ा आदमी हजरे असवद दा बोसा ले लवे अल्लाह ने हजरे असवद नू हुक्म जारी कर दिता है कि जिंदगी दे गुनाह चूस के इनू गुनाहां तो पाक कर दे। इस दूजे नू चिट्टा करदा है ते आप बेचारा काला हो जाता है। ते तुसी कहोगे उत्थे तो तकड़े बड़े हुंदे ने हर बंदा ते बोसा नहीं ना ले सकता। कोई तगड़ा बंदा ही कोशिश करके जाता है। ਅਸੀਂ कौन कौन जाना चाहता है पासपोर्ट बनवाएंगे जी सुबह सुबह मौलवी साहब स्पीकर पढ़ना ना अल्लाह सादला मदीने वो भी एक दिन पढ़ता रहा किसी ने एक बंदा जाके कहना तो पासपोर्ट बनवाया। मेरी गल करना मेरे दोस्तों बुजुर्गों मकसद है कोशिश करो कोई हीला बहाना बनाओ ना थोड़ी जी मेहनत तुसी कर लो उस मोहनत में बरकतां पाना मेरे रब दा काम है। यकीन करो बड़े बड़े लोगों ने उत्थे मुलाकातां होईयां ने वह वो गुमान विच भी नहीं हुंदा कि उमरा करेगा अल्लाह करा देंदे ने दिल विच ख्वाहिश होनी चाहिए। मुबिन भी क्वार्टर है शेख साहब जानते हैं मलक अब्दुल्ला दा बादशाह होटल है ते असि तो जो कोल लंघदे ही हुंदे सन बस अंदर जाओ तो भी डर लगदा है। मेरे इलाके का एक हाजी साहब गया मैंने फोन किया कि जी तेरा मेरे को कोई सामान है अमानत है आके ले जाओ। मैं कहा जी मैं आ रहा मस्जिद नबी तो उत्थे कौन के फोन किया मैं कहा किथे हो कहना जी मोमिन पैकेज। तो मैं कहा तो बड़ा अमीर बंदा है तो मेरा सामान किथों लै। खैर मैं होटल के सामने गया वो बाहर निकला तो बंदा सादर जहा बिल्कुल हौला जहा लिबास हौली जी जुत्ती। मैं कहा तू मोहन पिंड दियां सैरां करदा फिरना कि रहिंदा ही इत्थे। ਉਹ ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਰਹਿੰਦਾ ਹੀ ਇੱਥੇ ਆ ਬੜਾ ਆਕੜ ਕੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਵੇਂ ਇੱਥੋਂ ਦੇ ਖਰਚੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਬਾਦਸ਼ਾਹ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਐਡਾ ਮਹਿੰਗਾ ਹੋਟਲ ਹੈ ਤੈਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ। ਕਹਿੰਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਗਰੀਬ ਜਿਹਾ ਬੰਦਾ ਮੈਂ ਇੱਕ ਐਲਾਨ ਪੜਿਆ ਸੀ ਯੂ ਫੋਨ ਵਾਲਿਆਂ ਨੇ ਇਨਾਮ ਦਿੱਤਾ ਸੀ। ਮੈਨੂੰ ਇਹ ਡਰ ਲੱਗਦਾ ਕਿ ਤੁਸੀਂ ਇਹ ਨਾ ਸਮਝੋ ਮੈਂ ਯੂ ਫੋਨ ਦੀ ਮਸ਼ਹੂਰੀ ਕਰਦਾ ਪਿਆ। उन्होंने ऐलान किया जो बंदा इस महीने सब तो ज्यादा कार्ड बेचेगा ना उन्होंने उमरा करावांगे। कारी साहब मैंने उमरे की तड़ा भी बड़ी थी मैं ऐलान पढ़ के इन्ने कार्ड खरीदे थे इन्ने बेचे अल्लाह ने मेरी दुआ सुन ली यू फोन वाले मैंने उमरे ते लैके आए। ये उन्होंने मैंने इत्थे ठहराया है। एक बाबा जी मैंने मिले बाबा जी कहने लगे पुत्र मैं जो समान जमा कराया ना तो मैं आपका इनाम भी पिछे जमा कराता सी जहाज दे मैं तो इनाम ही नहीं पाया। थले धोती पाई बाबा ने उत्ते कमीज पाई सिर ते पग बनी ते मैं फिर पुत्र इन्हें ही उमरा किया तो मेरे वास्ते की हुक्म है। मैं कहा बाबा जी चलो तुसी बुजुर्ग जी थल्ले थोड़ी चादर सी कमीज तुसी ला देंदे पग उत्ते खोल के इंज कर देंदे थोड़ा आराम बन जाना सी। हुण ते थानू बकरा रब दे रस्ते च ज़िबा करना पैना है। बकरा बाबा कहता मैं कुकड़ी नहीं ज़िबा कर सकता तू मैनूं बकरे दी गल दसना। बाबा जी जान ना छुड़ाओ तुसी आए जे उमरे ते इन्ना पैसा ला के ते इहराम तो बगैर बंदा मिकात लंघ जावे ना ते दम पै जांदा हुंदा है ते इह दम खुशी नाल देईदा है। उन्हें कहा पुत्तर मैनूं काबे दे रब दी कसम ही मेरे कोल रुपया एक भी कोई नहीं। ते मैं कहा आया किवें कहंदा रो रो के रब कोल दुआवां करदा सी मैनूं रोंदे नूं वेख के एक बंदे ने कहा रोना क्यों है। मैं कहा रब दे घर दे दीदार नूं रोना। उन्हें कहा बाबा मैं तैनूं उमरा करा रखो ना तड़पा अपने दिल
دل اللہ سارے دلوں محبت ایمان دیا پیدا کرے جڑے بچے نے ماشاء اللہ اپنے سینے قرآن پا لیا اللہ اکبر عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماتے ہوئے سن کہ چمڑے دے وچ قرآن پا کے نا چمڑے وچ قیامت والے دن تسی جہنم دی اگ نوں لا لینا مینوں پیدا کرن والے دی قسم ہے جہنم دی اگ اس چمڑے نوں ہاتھ نہیں لا سکتی تے جس سینے وچ قرآن ہے اس سینے دی کیا بات ہے دعا کرو یار قبولیت انشاءاللہ قائم ہے اللہ ساڈے دلاں وچ نا ایمان دی محبت پیدا کرے میں اصل گل ہی اس موضوع پہ کرنی ہے تو بس اجازت چاہوں گا انشاءاللہ میں تھوڑے اور شیخ صاحب کے درمیان زیادہ دیر رکاوٹ نہیں بننا بعض لوگ ایسے ہوندے جے جنہاں دے دل دے وچ نیکی دی محبت ہوندی بعض ایسے ہوندے نے جنہاں دے دل وچ برائی دی محبت ہوندی ہے اللہ نہ کرے یہ میرا چھوٹا جہا نقطہ چھوٹا جہا سبق ہے یہ تسی یاد کر لو جس بندے دے دل وچ نیکی دی محبت ہے گناہ وہ کو ہونا ہی ہونا یہ نہ سمجھو گناہ نہیں ہے مولوی بھی کرتے ہیں گناہ انسان کو ہونا ہی ہونا صرف نبیوں کو نہیں ہوتا بس گناہ ہوتا ہے لیکن وہ گناہ نال محبت کرتا وہ پورے ارادے نال گناہ کرتا وہ دل وچ تے محبت ہے نیکی دی گناہ وہ کو ہو جاتا ہے میرے نبی نے فرمایا وہ کو ہو جاتا ہے نا اللہ فوراً معاف بھی کر دیتا ہے کیونکہ وہ دل تے نیکی کی طرف لگا ہے توبہ کرتا ہے استغفار کرتا ہے 6 دفعہ گناہ کرتا ہے 6 دفعہ اللہ معاف کرتے ہیں تے نال ہی اللہ تعالیٰ فرما دیندے نے تو جو مرضی کردا پھر میں تینوں معاف کر دیں دل صاف کیوں جی اپنے دل صاف نے دعا کرو نا ہو جان کیویں صاف ہوندے نے کیڑا پائی ہوں دسے کیوں جی دل صاف کرنا چاہیے کہ نہیں کتے کتے کرنا ان القلوب یصدؤ کما یصدؤ الحدید فرمایا دلاں تے نقطے کالے لگدے گناہ دے تعرض الفتن وعلى القلوب كالغسيل عودا نودا بارش کے قطرے کی طرح گناہ نکل گے فرمایا جیڑا دل گناہ کرے گا اس دل تے کالا نقطہ لگ جائے گا جیڑا دل اپنے آپ نو گناہ تو بچاوے گا سفید نقطہ لگ جائے گا 2 دل ہو گئے 2 دل ایک چٹا سفید ایک کالا سیاہ دلاں تے زنگ چڑھ گیا گناہ کر کر کے فرمایا دلاں تے اتے سیاہیاں چھا گئیاں کلا بل ران علی قلوبہم ما کانوا یکسبون کالا سیاہ دل اجلاس خالی نہ صحیح مسلم کی روایت ہے ثم سارا کالکوز مجخیا گناہ کر کر کے دل پٹھا ہو جاتا ہے دل کی ہو جاتا ہے ہاں الٹا پیالہ لو جی اس پیالے چ مینوں کچھ ہے پا کے بخاؤ تو جی پہلے کدو پوے گی جدو یہ الٹا ہو گیا کچھ ہے پوے گی قرآن سنتا ہے اثر حدیث سنتا ہے اثر خطبے سنتا ہے اثر جمعے پڑھتا ہے اثر واز سنتا ہے اثر تقریراں سنتا ہے اثر موتاں ویکھدا ہے اثر مردے نواندا ہے اثر قبراں بناتا ہے اثر جنازے پڑھتا ہے اثر مردے دفناتا ہے اثر کوئی اثر نہیں ہوندا وجہ یہ ہے کہ الٹا پیا زنگ چڑھیا پیا صحابہ نے فرمایا اللہ کے نبی لوہے کا زنگ تے لے جاتا ہے تے دیناں دے زنگ بھی اتر جائے گا میرے نبی نے فرمایا تلاوت کثرت نال کرو رب دا ذکر کرو اللہ دیناں نوں چٹا کر دے گا سارے زنگ اتر جان گے بچے نے قرآن پڑھیا نا ماشاءاللہ کتنا سونا قرآن پڑھیا اللہ انہاں بچیاں دے والدین نوں قیامت والے دن عزت دا تاج نصیب فرمائے جن دے سامنے سورج کوئی شے نہیں دل وچ محبت رکھو نیکی دی جذبہ رکھو نیکی دا سوچ رکھو نیکی دی
فکر رکھو نیکی دی ہر ویلے نیکی دی سوچ رکھو رب کعبہ دی قسم جے گناہ ہوئے گا لیکن اللہ نال ہی معاف کر دے تے جن دے برائی دی محبت بڑی ہے وہ بڑی توبہ کردا ہے اینج رکھ کے ہاتھ توبہ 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 اے توبہ دا نام نہیں ہے التوبہ ہی الندامہ میرے نبی نے فرمایا توبہ ایک ٹوٹ دی ہے توبہ پریشانی اور پشیمانی کا نام ہے صرف زبان کو بلکہ یہ سبق انشاءاللہ تسی یاد کر لو نا اللہ کسے بندے دا چہرہ ویکھ دے ہی نہیں اللہ کسے دا مال ویکھ دے دولت ثروت اولاداں کوٹھیاں بنگلے دنیا پیسہ کچھ نہیں ویکھ دے اللہ ایک کو چیز ویکھ دے جو میرے دوستو وہ بندے کا دل ہے فرمایا ان اللہ لا ينظر الى صوركم ولا ينظر الى اموالكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم اللہ تواڑیاں شکلاں نہیں ویکھ دے اللہ عقلاں نہیں ویکھ دے دولت تے منصب تے جاؤ جلال تے او دے کچھ نہیں دیکھ دے رب دی نظر تیرے دل تے ہے رب دی نظر تیرے عملاں تے ہے او میرے دوستاں کدی یاد کر تبت یدا بیلا من وتب ما اغنى مالو وما کسب بڑا پھٹتا ہویا چہرہ بڑا روشن تے خوشباش چہرہ بڑے حسن و جمال دا مالک ابو لہب لیکن جہنم دا ایندھن بنیا کس وجہ نال کے دل کالا اللہ تے عطا رسول تے ایمان نہیں رکھدا لیکن ادھر بلال حبشی نو ویکھنا چہرہ بھی کالا ہے ہونٹ بھی کالے شکل بھی کالی ہے عقل بھی نہیں اللہ نے انہی عطا کی تھی اللہ نے حسن و عطا نہیں کیتے لیکن چلتا زمین تے ہے قدمہ دی آواز جنت جا رہی ہے یا بلال بما سبقتنی للجنہ کلما دخلت جنت سمیت خشخشتک امامی فرمایا بلال مینوں دسنا میرے تو پہلے کیویں جنت جانے نہ جدوں بھی جنت جاواں تیرے قدماں دی آواز اگے اگے آ رہی ہوندی ہے دل صاف ہے نا کیوں جی دعا کرو نا اللہ ساڈے دل صاف کر آمین ٹائم بہت ہو گیا اللہ اکبر ایک عورت دا نا واقعہ ہے صحیح بخاری دے وچ یہ حضرت عائشہ کو لاندی ہوندی سی ایک شعر پڑھدی ہوندی سی وَيَوْمَ الْوِشَاهِ مِنْ تَعَجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِي پہلی دفعہ ماں جی کو بیٹھ کے شعر پڑھا ہار والا دن بڑا سونا دن سی ماں جی جس دن اللہ نے مینوں کفر تو کڈ کے ایمان دا نور نصیب کیتا ہے اور پکے چلانے نے وَيَوْمَ الْوِشَاهِ مِنْ تَعْجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلَدَةِ الْكُفْرِ أَنْجَانِي چار دفعہ ہو گیا تے ماں جی پوچھن لگیاں بیٹا دس تے صحیح شعر کیوں پڑھنی ہے حبشی عورت ہے غلام عورت ہے حسب نہیں نسب نہیں مال نہیں جان نہیں دولت نہیں پہچان نہیں یہ بیٹا کیوں تو شعر پڑھنی ہے اللہ اکبر کہنے لگی ماں جی میں کافر عورت سا گل میری غور نہ سنیا جی شاید میں گل ختم ہی کر لیا ماں جی میں کافر عورت سی کافراں دے گھر سی میں وکدی وکاندی بازاراں وچ انہاں دے گھر خریدے سی انہاں مینوں تے میں انہاں دے گھر خدمت کرਦੀ زندگی گزار چھڈی تے ایک دن میں انہاں دی بچی نوں نواز واسطے نہ باہر لے گئی اونے ہار پایا سی میں ہار اتار کے سائڈ تے رکھیا میں انہوں نوا رہی سن وہ دے نال لال رنگ دے موتی لگے سن آسمان تو چیل آئی جنوں اسی ہل کہنے ہیں وہ گوشت سمجھ کے نا یہ ہار چک کے لے گئی تے میں جدوں بچی نوں واپس لے دینا کہ ہار کتھے فتحمونی ماں جی نے میرے تے الزام لایا حالانکہ میں جانتے سن میں کبھی انہاں دے گھر چوری نہیں کی میں کہ میں تے ہاتھ نہیں پھٹا کے پیچھے کیتا ہو ہل لے گئی تے ہار بھائی سانو تو پاگل بنانی ہے ہل لے گئی ہار کدی اللہ نے بھی ہار چکے کمرے کی تلاشی سامان کی تلاشی
कहने लगे तू हाथ देनी है कैसे तेरे कपड़े लाइए, तेरे कपड़े उतारिए, फिर तेरी शर्मगाह की भी ऐसी तलाशी लीजिए। मां जी उन्हें मेरे कपड़े में हाथ पा लिया। इज्जत दा इफ्फत दा शर्मो हया दी मारे औरत के जमीन च ना कट जाए, लोगों के सामने लिबास उतरे। अल्लाह अकबर। मेरे नबी ने फरमाया जेड़ी औरत अपने खामद को इलावा किसी घर के अपना लिबास उतार दे ना, वो अपने ते अपने रब के दरम्यान सारे पर्दे पाड़ देंगी। क्या स्टोर चेक करनी है जो लिबास अपने पा पा के, तो फिर जो कुछ अशर होता है सारे पता है। मेरे गले ते हथ लगे, मां जी गिरबान फाड़न लगे ने, मैं मारी नसीबा दी कोई नहीं जानता, मैनू जिन्नू मैं पुकारा ते मेरी पुकार सुन लवे। एक जात है जिन्हों कोई नहीं सुनता, सब दियां सुनता, मनती भी नहीं जानती भी नहीं कि कौन है अल्लाह, कौन है रब। कोई शय मेरे ज़हन च नहीं आई। मां जी मेरा गिरबान फटदा पिया ते मेरी जुबान चो निकल गया अल्लाह। उस रब दा नाम मां जी मेरी जुबान को आपे निकल गया। उस रब का नाम की मेरी जुबान ते आया, हिल वापस आई ते हार साढ़े सामने सुट गई। मैं क्या है वो हार है जिसकी वजह नाल तुसी मेरियां तलाशियां। मां जी दिल उचाट हो गया। जिस रब दे नाम ते मुश्किल हल होई सी, उस रब दियां मुहब्बतां मेरे दिल दे विच पै गईयां। अज तेरे दिल च पै गए, मेरे दिल च पै गए। ते क़यामत वाले दिन अल्लाह ने दिल नहीं देखना। गल मेरी याद रखे, अल्लाह ने और कोई शय देखनी नहीं। ये थानू यकीन नहीं आता तो दसो खरा इस कायनात से मेरे नबी की जुबान तो सब तो हसीन बंदा कौन है? क्यों जी? सब तो सोना इस कायनात से कौन है? अल्लाह के नबी की बात दसो। यूसुफ अलैहिस्सलाम। आपने फरमाया मैं जो मिराज दे गया मेरी यूसुफ नाल मुलाकात हुई, मैं यूसुफ को देख के हैरान रह गया। अल्लाह ने दुनिया का अद्धा हुस्न यूसुफ को बताया। अच्छा एक आपके साथी किसान आपने फरमाया किसी ने मेरी उम्र का यूसुफ देखना होवे ते जरीर बिन अब्दुल्ला बजली को देख लो। अद्धा हुस्न कायनात का यूसुफ को सूरह यूसुफ सारी पढ़ के देख लो। पूरी सूरत अल्लाह ने हुस्न यूसुफ का तज़किरा नहीं किया। रब नूं हुस्न नाल कोई नहीं जे याद रखना। अल्लाह ताला की नजर दिल ते भाई दिल ते। हाँ यूसुफ का यह तज़किरा बड़ा अल्लाह ने सोहना किया है कि जो औरत ने बुलाया ना दरवाजे बंद ने, कोई उसे बचाने वाला नहीं। तो यूसुफ ने कहा सी माज़ अल्लाह, अल्लाह मैं तेरी पनाह चाहना, जिथे कोई बचाने वाला नहीं उसे रब बचाने वाला है। हुस्न ना हुस्न देखो, ना माल देखो, ना जमाल देखो, ना अकला देखो, ना शक्ला देखो। आए अपनी औलाद की शादी भी करो ना तो देखा करो बच्ची का दिल साफ है, ईमान वाली है, अखलाक वाली है, दीन वाली है, हुस्न जमाल अपनी जगह। मेरे नबी ने फरमाया फज फर बिदाती दीन वाली को तरजीह दिया करो। दीन बड़ी शय है। अल्लाह ने बच्चों को सही दीन का दाई बनाया। साढ़े सारे को अल्लाह दीन का काम है। कहती है मां जी मैनू फिर नींदर ही नहीं सुनादियां तो मैं रात को ना कंध के नाल कंध लाती होंगी सा। वो मैं लफ्ज़ अल्लाह सुनिया भला किते कोलों सी होए होए उतों ना बंदे लगते होंगे सन इन्हां दे काफले दे कोलों ते उन्हें एक बड़े नेक होंगे सन।
وہ کدی اللہ کہندے سی، کدی رسول کہندے سی، کدی سبحان اللہ پڑھتے سی، کدی الحمدللہ پڑھتے سی. بس وہ سن کے میرے دل وچ لفظ اللہ آیا سی کہ پھر جدو یہ واقعہ پیش آ گیا نا، ماں جی میریاں لگ گئیاں اس رب نال تے میں دیوار نال کن لاواں، کوئی قافلہ لنگے جڑا اس نبی ول جا رہا ہوے او دے چ ہون کلمے پڑھن والے، ہون رب دا نام لین والے، میں اس قافلے دی راہی بنا، میں اس پیغمبر دے پیرے وچ جاواں، میں او دا کلمہ پڑھاں، میں مسلمان ہوواں، وہ شرف ملے جڑا رب اوتھے بچاندا ہے جتھے کوئی بچان والا نہیں. میں جدوں اس نبی دے قدماں جاواں گی تے میری شان کیا بنے. تے ماں جی پھر ایک دن رب نے سنی پچھلا پیر قافلہ گزر رہا ہے تے وچ قافلے دے کوئی رب دا قرآن پڑھن والے، کوئی نبی دا فرمان پڑھن والے. پڑھیا کرو یار گھر چینی اچھی آواز نال پڑھیا کرو کہ گلی چ بندہ لنگدا پیا ہوئے نا تے تھوڑے گھروں تلاوت دی آواز آئے. تھوڑا گھر برکتاں دا اللہ دی قسم اللہ منبع و مصدر بنا دے. حضرت حسین دی تلاوت کر رہے سن سورہ کاف دی، اپنا بچہ ستا پیا گھوڑا پیر ماردا ہے، وہ رک گیا کدھر گھوڑے کا پیر میرے پال نہ بج جائے. پھر تلاوت کی گھوڑے نے پھر اوے کیتا، پھر رک گئے. اس طرح دن گزر گیا کہ فجر دی نماز اللہ دے نبی نے پڑھ کے واقعہ سنیا رات میرے نال یہ کام ہوا. آپ نے فرمایا حسین جدوں تو قرآن پڑھتا سی نا اللہ دی رحمت دے فرشتے تیرے گھر وچ نازل ہوندے سی جنہاں نوں دیکھ کے تیرا گھوڑا بھی دکھدا سی. کہ آپ نے فرمایا جے تو فجر تک تلاوت جاری رکھدا نا تے شاید اللہ سانوں نے فرشتے دی زیارت کرا ہی دے. کہ وہ سانوں گھر برکت نہیں چاہیے بالاں نوں گھر تو دیتے جے کوڑیاں گلاں مطلب کہ کوئی آ رہا کیوں نیٹ لا کے دیتے جے کوئی گھراں وچ دوائیاں. جبریل امین صادق و مصدوق میرے نبی نال وعدہ میں وہی لے کے آواں گا اور میرے نبی مسواک کر کے نہا دھو کے خوشبو لگا کے انتظار کرتے ہوندے سن جبریل کا. آپ انتظار ہی کرتے رہے تے جبریل آئے ہی نہیں. کیوں جی اسی تے گیڑا دے جانے ہیں وعدے کر کے. دعا کرو نا اللہ سانوں یہ بیماریاں تو بچا رہے. میرے نبی نے فرمایا منافق ویکھنا ہوئے نا تے جڑے وعدے کر کے وعدے توڑدا ہے وہ منافق ہی. جبریل نہیں آئے آپ پریشان پریشان. اگلی دفعہ جبریل آیا تو فرمایا جبریل ہے وعدہ کر کے تو نہیں آیا، مینوں بڑی پریشانی ہوئی. اللہ اور جبریل کہنے لگے جتھے تصویراں ہون اسی نہیں آندے. ہے کوئی گھر جہدے تصویراں کوئی کیوں جی. تے فرمایا وہ تھوڑی چاک پئی تے تھلے کتی دا بچہ بھی آ گیا سی. حضرت حسن دے کپڑے پہ سن تے بچہ کی باہروں بڑھیا تے کپڑے دے وچ وڑ گیا. تو فرمایا جس گھر وچ کتے دا بچہ ہوئے نا سی اوتھے بھی نہیں آندے. اتنے تو لوگوں نے منہ نہیں رکھے. باپے ہسدے نے بچہ وہ پہاڑ کنے کنے ویکھے ماشاء اللہ سانوں سارے نوں بتا دے. اگلی گل ہوئی نا میرے نبی نے فرمایا ھذا جبل یحبنا ونحبہ. یہ ایسا پہاڑ ہے ساڈے نال محبت کردا ہے اسی دے نال محبت کرنے. پہاڑ نبی نال محبت کرے نبی پہاڑ نال محبت پہ کرتے ہیں. آپ نے فرمایا جڑا بندہ گھر چ کتا رکھ لے نا کتا روزانہ او دے ثواب وچوں او پہاڑ جنی اللہ کمی کر دیندے نے. اینیاں نیکیاں ہوندیاں نے جنیاں بیچارہ ضائع کر دیتا. کتا نہیں رکھا کسی گھر رکھا جا جا کے کر دیا. اللہ تعالیٰ سانوں صحیح زندگی سونی گزارن دی توفیق. دوبارہ یہ عورت جڑی نا آ گئی اس قافلے دے نال. اللہ اکبر. انہیں کلمہ پڑھیا جہدا گھر کوئی نہیں، جہدی جان کوئی نہیں، جہدی پہچان کوئی نہیں، جہدے کول شکل کوئی نہیں، جہدے کول مسکن کوئی نہیں، جہدے کول رہن دی جگہ کوئی نہیں سی. کلمہ پڑھیا میرے نبی نے مسجد نبوی وچ خیمہ لا کے دا گھر مسجد نبوی نوں بنا چھڈیا. یہ ہوئی عورت سی جہی صفائی کرتی ہوندی سی. میں تھوڑے نال کہڑی کہڑی گلاں کراں. اتنے آ کے لڑتے ہیں مولوی خادم نال بڑے مسجد کی صفائی نہیں ہوئی تیرے ہاتھ ٹوٹے گئے. کرو مسجد کی صفائی. یہ مولویاں کا کام نہیں ہے. تیرا گھر چمکتا ہے تو مسجد کیوں جی آ کے خادماں نال لڑتے ہو، نوکر سمجھتے ہو انہوں. مولویاں کو تسی اپنا غلام بنایا. قدر کرو انہاں دی عزت اور احترام کرو. من جلال اللہ سبحانہ و تعالی. میں اس وجہ نال گل نہیں کر رہا کہ میں مولوی ہوں.
اپنے پیغمبر کا فرمان سنا رہے ہو من اجلال اللہ سبحانہ و تعالی اکرام شیبت المسلم و اکرام حملت القرآن. فرمایا جس نے اللہ کی حیا اور قدر کرنا ہوگا نا وہ حافظ قرآن کی قدر کرے. حافظ جی پانی مکیا پہ تسی بٹن ہی نہیں چلایا تھا انہوں نظر نہیں آتا. فرمایا وردت علی وجوہ امتی حتی الفضاد یخرج الرجل من المسجد. اللہ نے میرے سارے امت دے اعمال بھی کھا چھڈے. یہ تھوڑا امتی ہے کام کرے گا میں دیاں گا کرے گا دیاں گا. فرمایا میرا ایک امتی مینوں ایسا بھی نظر آ رہا سی ایک تنکا ایک تیلا مسیح تو چپ کے باہر پیا سڑتا ہے. اللہ دے نام اعمال وچ نیکیاں پیا لکھدا ہے. مسجداں دی صفائی کریا کر دی عورت رات دا وقت سے فوت ہو گئی. حدیث دے الفاظ نے صحابہ نے سمجھیا عام جی عورت دسیا ہی نہیں میرے نبی نو اٹھایا ہی نہیں میرے پیغمبر نو غسل دیتا ہے کفن دیتا ہے جنازہ پڑھایا قبر دیتا. اگلے دن آپ نے دیکھا عورت ہے ہی نہیں مسیح. آپ نے کہا میرے صحابہ وہ کدھر گئی ولیدہ وہ کالی عورت کدھر گئی. صحابہ نے فرمایا جو رات میں فوت ہو گئی تھی ایسی جو دفنا بھی آئے ہیں. فرمایا فلا ظننتمونی پر اللہ نے بندو تسی مینوں کیوں نہیں دسیا. مسجد کی خادمہ تسی مینوں ہی نہیں دسیا. دلونی علی قبرہا چلو مینوں دسو دی قبر کتھے ہے. صحابہ نوں نال لے کے گئے قبر تے صفحہ بنا کے میرے نبی نے دوبارہ جنازہ پڑھا. جنازہ پڑھا کے آپ نے فرمایا ان اللہ ینورھا لهم بصلاۃ علیہم. اور میرے جنازے دی وجہ نال انہاں دی قبراں وچ نور ہی نور ہو گیا. لفظ اللہ دی برکت دیکھو تے دل وچ ایمان دی محبت دا جذبہ دیکھو تے پھر اس جذبے دی اللہ قدر کیویں کردے نے. خدا جلال دی قسم ہے جے تینوں یہ بات سمجھ آ جائے نا اپنے دل وچوں برائی دی محبت کو کڈ کے باہر مار اپنے دل وچ ایمان دی محبت پیدا کر. اللہ تیریاں سستیاں اور کمیاں کوتاہیاں خود معاف فرمائے خود معاف فرمائے. یہ اللہ کا وعدہ ہے. فرمایا یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم. قیامت والے دن اولاد کم نہیں آئے گی مال و اسباب کم نہیں آئیں گے جائیداد کم نہیں آئے گی الا من اتى الله بقلب سلیم. جیڑا سونا دل لے کے آئے گا اللہ انہوں قیامت والے دن بھی پاس کر دے. سونے دل کا صاف حسد نہیں بغض عداوت دشمنی دنگے فساد لڑائیاں اختلاف. میری گل لمبی ہو گئی نا میں آپ کو پہلے ہی کیا سی مسیتے آئے بیٹھے ہو نماز تسی پڑھی میں سیدھا سادہ جٹ جہا بندہ ایک دفعہ ایجا بندہ میں دیکھا جی پہلی صف تے آیا ہے نماز پڑھن واسطے وہ نال دے بندے تے نظر پئی وہ صف چھڑ کے پیچھے ہو گیا. میں ان نال نماز نہیں پڑھ سکتا. تسی مینوں دسو ماشاءاللہ یہ نماز قبول ہوئے گی؟ اچھی بولو یار ساڈے دل وچ کچھ ہویا تو ہو جائے گی آپ دی بڑی کو ہو جائے گی. کیوں لڑے نے اپنے رشتے داراں نال کیوں بھیناں دے حق مار کے انہاں نوں ناراض کر کے بیٹھے ہو. کیوں جی آگے مسئلہ پوچھتے ہیں میری بہن میرا حق نہیں لیندی بھراواں نوں معاف کر دیے یہ شرعی طور تے جائز ہے. کدی بھراواں نے بھی حق چھڈیا بھیناں نوں. دلاں وچ کوڑ دلاں وچ بیماریاں دنیا دیاں محبتاں تے عداوتاں تے دشمنیاں تے بغض تے کینے تے حسد تے پھر انہاں حاجی صاحب حج کر کے آئے نے جی ماشاءاللہ ہار پاؤ انہاں
میں تمہیں گل حدیث مبارکہ کو دسدا پیا جی اے جے بندے دی کوئی ایک بھی عبادت قبول نہیں ہوتی ایک بھی اگر دل صاف ہے نا اور حدیث ہے جنت صرف وہ لوگ جان گے جنہ دے دل چڑیاں دی طرح صاف ہو چڑیاں دی طرح صاف اللہ دے نبی نے اللہ کیڑیاں گلاں یاد آنیاں تجھے پھر کہنا گل موری لمبی کھا لے شیخ صاحب انتظار کروا رہے نہ جانے زندگی دوبارہ وفا نہ کرے اللہ ساڈا بیٹھنا قبول فرما میری آخری بات ہے انشاءاللہ اللہ کے نبی ستے پے تے ستے بھی کتنے پے نے کعبۃ اللہ دے سین دے وچ دعا کرو نا اللہ سانو بھی اوتھے رہے آمین اے پتو کہ دے تواڈے عالم دین سن جمعے دا دن احرام پایا تے میرا خیال ہے شاید رمضان ہی سی اللہ کمی بیشی معاف کرے تے اذان ہون لگی سی جمعے دی نیڑے نیڑے تے کہندے میں ہن عمرہ شروع کیتا نا تے میرے کو پورا نہیں ہونا پیچھے خطبہ شروع ہو جانا ہے تے میں جمعہ پڑھ کے خطبہ شروع کراں گا تاکہ طواف شروع کراں گا اپنا عمرہ چونکہ سفر کیتا سی تھکے ہوئے سن احرام پایا سی انہاں کول سی ہے جائے نماز تے جائے نماز بلیٹ کے نا تکیہ بنا کے کہندے یار میں تھوڑی جی کمر سیدھی کر لواں میں کمر کیا سیدھی کیتی رہوں پیارا ہو حالت احرام جمعے دا دن رمضان دا مہینہ مسجد حرام بیت اللہ دا سین اللہ جے دل ہوئے صاف تے موقع انج دیاں آندیاں جے اللہ اکبر وہ ایک شیخ کا میں درس سنیا بیت اللہ دے ایک ماشاءاللہ ہمیں لوگ ادھر یہ ڈاکٹر سن دل دے ڈاکٹر انہوں نے موضوع بھی یہ سی کہ دل و کچھ وقت کیویں ہوتا ہے میں نے انہوں نے نام بھی یاد سی عرصہ بدل گیا 12-18 سال ہو گئے تے میں بھی اسی سارے شریک ہوئے کوئی نسخے دسن کے دل کیویں مضبوط ہوتا ہے دل دی دھڑکن کیویں رکتی ہے یہ وہ اسی دیکھ کے آرام ہے کہ وہ تے خالص اللہ دی محبت ہے ڈبیا بندہ سی فرمان لگے بڑیاں گلاں انہوں سنائیاں بڑیاں خوبصورت کہنے لگے کہ جڑے دل دے مریض ہوندے نے نا ظاہری طور تے صحیح ہوندے نے چلدے پھردے ہوندے نے دھڑکن یکدم بند ہو جاتی ہے اٹیک ہو جاتا ہے تے میرے کول جنے بھی مریض آن نا میں انہاں کول ایک وعدہ لینا ہوندا میرا وعدہ یہ ہوندا ہے کہ 7 دن مسلسل پہلی تکبیر دے نال پہلی صف تے نماز پڑھنی تے 7 دن تے عمل کر میں فی سبیل اللہ تیرا علاج کر دے کہندے جیڑا میری شرط مننے نا میں وہ علاج کرنا ہوں تے مزے دی گل ہے 80% مریضاں نوں اللہ ایک ہی شفا دے نماز شفا ہے قرآن شفا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ کہندے میں بیٹھا دفتر وچ نرساں دوڑ کے آئیاں ایک نوجوان ہے کڑیل جوان ہے تے سیریس حالت ہے آؤٹ آف کنٹرول ہے جا رہا ہے تسی خود تشریف لے آؤ کہنے میں دوڑ کے گیا تے کوئی 27 سال کا جوان ہونا ہے بڑا سونا بڑا خوبصورت تے میں جا کے انہی نبض چیک کیتی نا وہ دے روح پیراں دے وچوں نکل چکی سی پیراں جو نکلدی جے ہوندی جسم دے سارے حصے جو آخر تے اکھاں چوں نکلدی اذا خرج الروح تبع البصر میرے نبی نے فرمایا روح نکلے تے اکھاں نوں ویکھدیاں نے تے ٹڑیاں ہی رہ جاندیاں نے تے مندے دی اکھاں چھتی نال بند کر دیا کرو تے بھائیو اے جڑا موقع ہے نا بڑا سخت ہے دعا کرو اللہ ساڈا آسان فرما دے روح فرشتے کتھے روک بھی لیندے جے کسی دی گٹیا کول کسی دی ناف کول کسی دی گھٹنیاں کول کسی دی ہنسلی کول کسی دی کتھے تے بعض بدبختاں دی روک کے نا فرشتے دور کھڑے ہو کے کہندے نے اخرجوا انفسکم ذرا اپنی روح کڈ کے بخا نا چودھری صاحب روح تے کڈ کے بخا تے جدوں کچھ نہیں کردا نا تے قرآن وچ الفاظ ہے یضربون فرشتے انہوں مارن لگ پے کڈ روح تو دنیا تے کہندا کہ میں بڑی شے ہاں کیوں جی آپا کچھ ہے کوئی مولانا محمد یوسف صاحب راجو والا ہے
عبید الرحمان محسن صاحب کے والد گرامی اللہ انہوں نے قبروں کے کروڑا رحمت نازل فرمائے کہتے کڑی اور جوان چنگا علاقے دا پہلوان کبڈی کرتا ہوں سی تے جا کے کہنا کہ پتر نماز پڑھتا ہوں بابا جی تسی ہر ویلے بس یہ نماز نماز ہی کی رکھا کر اور نہیں پتر نماز پڑھیا کر رب کو نہیں کو جانا تے موت نہیں تینوں آنی قبر نہیں جانا فرشتے نے سوال کرنا ہے تے اگوں بیچارہ عقل دے نشے جھوٹ کہنے لگیا یہ فرشتے آ گئے نا قبر وچ میں موٹا مار کے فرشتہ پر سو گیا مولانا فرماندے صاحب رحمۃ اللہ علیہ میں کچھ عرصے بعد اس جوان کو ملن گیا مجھے پتہ چلا بیمار ہے تے میں وہ دی تیمارداری اور عیادت واسطے گیا نا تے میں ہاتھ اینے کر کے کھڑا میرے نال سلام بھی نہیں دیندا میں کہا پتر میں یوسف پہچان دے صحیح میرے نال سلام دا لے انہیں کہا بابا جی میرے بازو کام نہیں کرنے فالج ہو گیا ہے کتنے رہ گئی جوانیاں اللہ فرمانے نے تکبر نہ کریا کر بڑے بول نہ بولیا کر الکبر ردائی تکبر میری چادر ہے میری اور جیڑا میری چادر کو ہاتھ پائے گا اللہ فرمانے نے کہا دے سیدے چی ہویا میں ذلیل کر کے رکھ دے نہ کرو تکبر یحشر المتکبرون یوم القیامت امثال الزر فرمایا متکبران اللہ قیامت والے دن کیڑیاں بنا کے لوگوں کے قدموں دے وچ سٹ دے نہیں عاجزی انکساری اللہ کے سامنے جھکن والے اللہ کے سامنے رون والے اپنے دلوں کو اللہ کی طرف مائل رکھنے والے کیوں جی اسی کوشش کریں گے انشاءاللہ اپنے دلوں کو پاک کریں اپنے دلوں کو صاف کر رہے ہیں نیکی دی محبت دے وچ پانی ڈاکٹر صاحب کہندے نے ادھی گروہ دی نکلی کھڑی اس حالت دے وچ نا اس نوجوان نے ماں دا ہاتھ پکڑا انہوں بوسا دیتا ہے باپ دا ہاتھ پکڑ کے انہوں چومے وہ دے کلاس کا جو ساتھی کھڑے سن سارے انہوں کہنے لگیا ہوا میں نے رب واسطے معاف کریا دے یہ میرے کو زندگی کوئی کمی پتائی ہوئی ہو گئے تھے کہتے میں آپ لینا بیاں اس بچے نے نوجوان نے خود اپنے آپ نو قبلے وال کیتا ہے کعبہ رخ ہو کے انہیں کلمہ پڑھا کہ روح دی پرواز کرنا دعا کرو اللہ سانو اے موقع نصیب کرے آمین میں وہ باپ کو پوچھا کہ اکھاں چوں آنسو آ گئے میں رون لگ پیا یہ نوجوان کی کرنا ہوندا سی ایڈی سونی موت دے پیچھے کچھ تے ہے نا کہ کچھ لوگ اپنی مرضیاں اپنی منمانی اپنی منچاہی رب دی نافرمانی تے شیطان نو خوش کر کے پتہ کی کہتے ہیں اللہ بڑا غفور رحیم ہے اللہ خیر کرے گا ویسے کہنے ہیں کچھ لوگ بچھا کر کانٹوں کو گلشن کی توقع رکھتے ہیں کندھے سنتے ہو تو کہتے ہو کھولو کو پہن گے جواب سنو بچے دے والد کا انہیں کہ 13 سال گزر گئے میرے اس بیٹے کو انہیں کوئی اذان مسجد تو باہر نہیں سنی اسی بیٹھے انتظار کرتے رہنے آجے میری ماں کی چوری میں پہنے کیڑے کیڑے رونے روئیے بھائی شیطان تھپکیاں دیتے ہیں فجر ٹائم سو جا بڑا ٹائم پہ ہے بڑا ٹائم پہ ہے یقین کرو بڑے واقعات میں طوفان ہے اللہ کے فضل نام میرے ذہن ہے بس سے نبی جیسے تراویح پڑھ رہے ایک بابا جی چونکہ لمبا کہنا ہوتا ہے ٹیک بھی لال ہو لینے ہوتے سن بزرگ ویسے بھی اجازت ہے نفلی نماز ہے مسجد نبی نے سکون کا ٹیک لا اسی رکوع چلے گئے اور ٹیک لائی کھڑا ہے بچوں کوئی طالب علم تھوڑے جہے حصے بھی بابا جی سو گئے نے اسی سلام پھیر کے بیٹھے تھے بابا جی اللہ کھول دے سونیاں موقع چاہیے بھائی سانو بھی چاہیے ایک عورت کا پیغام بھی آیا وہی ایک عادت ہے کیا خوبصورت عادت ہے کوئی اللہ سانو بھی اپنی عادتیں بدلن کی توفیق دے عادت اس عورت کی ہے باوضو رہتی ہے ماشاء اللہ لو جی اتنا ہی کام کر لو ہر ویلے باوضو رہا کرو بھائی میرے نبی نے فرمایا لا یحافظ علی وضوء الا مؤمن جیڑا ہر ویلے باوضو رہے اللہ انہوں ایمان کی دولت نصیب کر دے
کوشش کرو گے نہیں؟ ہوں گھر جاؤ گے نا، وضو تو بغیر سونا نہیں، وضو کر کے سونا ہے، ٹھیک ہے؟ وعدہ ہے اللہ نے نبی نے فرمایا جڑا بندہ وضو کر کے سو جائے نا، او دے بستر دے وچ رب دا فرشتہ او دے نال رات گزاردا ہے اور صبح تک دعا کرتا ہے یا اللہ اس بندے نو معاف بھی کرے تے اپنی رحمتاں بھی نازل کر۔ سبحان اللہ۔ چاہیے فرشتے دی دعا سکیاں نہیں لگدیاں، کچھ کرنا پہنا ہے۔ باپ وضو رہتی ہے اور اگلی خوبصورت عادت کی ہے، یا مسجد کے مینار کو اللہ اکبر کی اذان کی آواز آتی سی نا، سب کچھ فوراً بند کر کے مصلی سیدھا کر لیں۔ اس اللہ کے بندے کا بھی تذکرہ ملتا ہے نا، اگر سے بعد میں کیا قصہ ضعیف بھی ہو سکتا ہے، لوہا گرم کر کے پٹھی جلا کے آگے پھونک مار کے بڑی مشکل اگ بنا کے تے لوہا گرم ہویا ہوندا سی تے انج کر کے انہیں تھوڑا چکنا لوہے تے مارن واسطے ایتھے تھوڑا پہنچدا سی تے اللہ اکبر دی آواز آندی سی، وہ تھوڑا پیچھے چھوڑ دیندا سی۔ میں ہن کام کر سکدا مالا جمع پہ کرتے ہوندے دکان تے بیٹھ کے رب نو راضی پہ کرتے ہیں بیچارے، دھوکھا پہ دیندے ہیں۔ ایک بابیاں نو یہ بڑا مسئلہ ہے نمازاں جمع کرنا، اذان ہو گئے بند کرو، اللہ اکبر، اللہ تیری دکان تو بڑا، کاروبار تو بڑا، تیری کھیتی باڑی تو بڑا، تیری ہر شے تو بڑا، آؤ اس رب دے رستے تے۔ اذان ہوئیے اونے کام دا خون کھانا بنا میں آ رہا ہاں، کھانا جی ساڑیاں ماواں بہناں کریلے نہیں بنانیاں وچ کیویں پار پار کے تے دھاگے لا لا کے بڑا محنت نال کھانا تیار ہو کے 2-3 منٹ رہندے ہون گے، اللہ اکبر دی آواز آئی، انہیں چولہے بند کیتے، مصلی سیدھا کیتا، مصلی تے پہ گئی، اذان دا جواب دیتا، یار تسی بھی دعا کرو، دعا کرو اللہ مینوں بھی توفیق دے دے۔ میرے نبی نے فرمایا اذان آوے نا تسی بھی نال نال ہوئے اذان پڑھتے رہا کرو، مؤذن دا جواب دیتے رہا کرو، حی علی الصلاۃ حی علی الفلاح تے لا حول ولا قوت پڑھ لو، بعد وچ میرے تے درود پڑھ لو، اللہ تہاڈی ساری زندگی دے گناہ معاف کر دے۔ دوجا فائدہ ہے کہ میں قیامت والے دن دی سفارش بھی کر دے گا۔ سوکھا یہ کام ہے کہ نہیں، سانو شیطان کرن نہیں دینا۔ مصلی سیدھا کیتا ہے، اذان ختم ہوئی ہے، انہیں درود پڑھیا، دعا پڑھی، نماز شروع کر دی۔ اس تو خامد آ گیا، انہیں دیکھا گیا چولہا بند ہوا پیا، گھیو ٹھریا پیا تے سالن بھی ٹھر گیا تے تھوڑا جہا ٹائم سی، اللہ دی بندی 3-4 منٹ کام کر لیندی تے کھانے تو فارغ ہو جاندی تے کھانا چنگی طرح بند کر کے تے پھر نماز پڑھ لیندی تے انہوں کہنے نہیں لگیا اللہ دی بندی تو تے ساڈے نال بھی کالی، سانو تے 20 منٹ ملدے نے نا جماعت واسطے تے تو تے انہاں دا بھی انتظار نہیں کرਦੀ، ہن دوبارہ چولہا چلائیں گی، کھانا سارا گرم ہوئے گا، سارے وقت تو دوبارہ کرے گی تے تیرے کول تے ٹائم وادو سی تے ہن کی گل ہے سجدے چ پئی ہے، میری گل تے سننا، ہن تے سجدے چ سر بھی نہیں چکدی، او تے چکدی ہی نہیں، سمجھ گئے ہو؟ انہوں جا کے اٹھایا، کہتا اٹھنا، ہن میری گلاں تو ناراض ہو گئی ہیں، وہ رب کول ہے۔ یہ ان کی سوچ میری کہ تھوڑے والی ہوندی نا کر لینی ہے، اجے 20 منٹ پے نے تے ماشاءاللہ عقل والے بیٹھے ہو، مینوں دسو ہاں ذرا او دی موت سجدے چ آنی سی کہ چولہے تے آنی سی؟ کیوں جی؟ تے یار دور دیاں گلاں نہیں جے، ساڈی مسجد دا گھاڑ ہے، اے پچھلے جمعے دی گل ہے، شیخ صاحب جانتے ہوں گے، میرے نال استاد آئے وہ بھی جانتے ہیں، اثر کی ڈیوٹی کر کے گھر گیا انہاں بھائی، ماں نے اگے کھانا رکھا، پکا نمازی، نماز وچ بڑی برکت ہے، امی جی مینوں تے درد ہو رہی ہے، جاؤ میرے بھائی نو بلا کے لاؤ، نال ہی پنڈ نے نال ہی ادارہ ہے، ماں جی وہ بھائی نو بلا کے لے گئی تے وہ لے کے ہاسپٹل گیا، انہوں نے کہا سانو کیس عمر دیا لگ رہا ہے، یہ وڈے ہاسپٹل لے جاؤ، اتوں 15 کلومیٹر کے فاصلے سے ریڈ کراس والے کا ہاسپٹل ہے، گڈی منگائی بچ پایا تے جی لے جاندے نے تو پتہ رستے چ کی کہندا کہندا کلمہ پڑھ لو میرا اپنی برکت آ جائے۔ وہ کہندا نہیں بندہ غریب ہوئے تے ایویں دے خیال آندے نے، تو رب دا ذکر کر، انہیں کہا ذکر نہیں کلمہ پڑھو تسی بھی، انہیں 3 دفعہ اچھی آواز نال کلمہ پڑھیا تو روح نکلی تے بعد موتاں تے ایسیاں بھی بھائی بیٹھیاں نے، میرے اگے موٹر سائیکل والا کھڈے تے وجیا، سیر دا فٹ پاتھ تے وجیا، پر ڈگیا تے نال ہی
ना शनाख्ती कार्ड, ना कोई पता, ना कोई गल, ना कोई बात। मेरे नबी ने फरमाया मौतुल फुजाअती मौतुल हिमार, ऐसे बंदे दी मौत ते इवें आंदी है जिवें गधे दी मौत आंदी। ना किसी को मिल सकिया, ना नसीहत, ना वसीयत, ना अकाउंट दसे, ना कोई खाका दसिया, ना कोई मुस्तकबिल दे मनसूबे दस सकिया, ना किसी को बता सकिया मेरे ते कर्ज कितना है, मैं की करना चाहना की नहीं। एकदम गधे की मौत मर गया कि अपने रब के सामने जावेगा तो जावेगा केड़ियां केड़ियां गल्लां करिए भाई। तुम्हारा भाई जिवें वो कहंदे ने सौ सिरा सिरे ते गंढ किवें मिसाल दी, अपने दिल नूं साफ कर बस, अपने दिल नूं रब्बे काबा की कसम से साफ कर लो। मैं श्योरिटी देना वा अपने पैगंबर की जुबाने अतर का खुलासा, ए दुनिया दी फिक्रां अल्लाह सारियां ही खत्म कर दे, जिन्हां दी वजह नाल असीं अपने दिल काले कीते बैठे हैं ना, ये फिक्रां अल्लाह सारियां खत्म करेगा। ये मेरे रब दा वादा है। वमन यत्तकिल्लाह यजअल लहू मखरजन व यरज़ुकहू मिन हैसु ला यहतसिब। ए रोटी रोजी के पीछे अपना ईमान न बेचो, रब का ना जे। मेरे नबी ने फरमाया सी ओ लोगो अमल कर लो, अमल कर लो। एक वक्त ऐसा आने वाला जे बंदा शाम नूं मोमिन होएगा, सुबह नूं काफिर होएगा। सुबह नूं मोमिन, शाम नूं काफिर। यबीउ दीनहु बिअर्ज़िन मिन दुनिया, चंद टकियां दे बदले अपना दीन बेच के परा निकल जाए। वजह ये दुनिया, ये रोजी, ये रोटी, औलाद की फिक्र, घर-बार की फिक्र। जे तैनूं आखिरत की फिक्र लग गई ना, तेनू दुनिया दी फिक्रां दी अल्लाह की कसम लोड़ ही नहीं रही। अबू मामा वाली कहते हैं मैं इस्लाम लाया मक्के जान लगे ना, अपने नबी को इजाजत लैके कि मैंने इजाजत दो मैं जाना वा अपने कबीले वाले को मैं दीन की दावत देना। कहते मैं भुखा प्यासा सफर की जाना कला ही ते भुख नाल निढाल मैं जो मक्के दाखिल होया अपने कबीले उन्होंने की दावत सी। तो मुर्गे पकते पे ने, बकरे पकते पे ने, ऊंट पकते पे ने, तरह तरह के खाने पे ने। मैं दीन की दावत दी, मेरे नाल होर नाराज हो गए तो मेरे सामने ही मुर्गे बह के खान लग गए। तो मैनू किसी ने बुलाया भी ना, मैं भुख का मारिया है तो मैं पर साइड से हो गया। गैरती की रोटी नाल इंसान इज्जत नाल भूखा मर जाए तो चंगा। मेरे ज़मीर ने गवारा नहीं किया, मैं कुछ है मंगना। मैं अपने रब नूं गया या अल्लाह तू रज़ा के मेरी हालत तो तेनू पता है। तो कहते मेरी अख लग गई, तो जो मेरी अख लगी ना अल्लाह ने जन्नत का खाना मेरे वास्ते नाज़िल करना। मैनू फरिश्ता आके नींद दे विच खाना खवाई जाता है। तो कहते ने मेरी जो अख खुली ना अल्लाह की कसम इत्थों की मैं तो इत्थों तक रटिया बैठा। कोई रोजी की फिक्र है जी? कोई रोटी की फिक्र है? फिक्र दुनिया दिया लाओगे आखिरत तबाह हो जाए, फिक्र आखिरत की लाओगे दुनिया समझ जाएगी। खुलासा यही है अपने दिल च दीन की मोहब्बत पैदा करो, ईमान की मोहब्बत पैदा करो, इस्लाम की मोहब्बत पैदा करो, नेकी की मोहब्बत पैदा करो, नेकी का जज्बा अपने दिल के अंदर पैदा करो, नेकी की ख्वाहिश अपने दिल के अंदर पैदा करो। दिल की दुनिया को बदल लो बस। जे कोई भाई नमाज सुस्ती करता है रब नाल पक्का वादा करेगा इस तो बाद नहीं करता। जेड़ा दाढ़ी मुनांदा वादा कर लवे मैं नहीं मुनांदा, जेड़ा झूठ बोलता वादा कर लवे मैं नहीं इस तरह करता। लो जी गल सिर्फ इन्नी मुझे यकीन करो अल्लाह ने तौफीक दी है। बड़े बंदे ऐसे देखने को मिले ने जेड़े खालिस दुनियादार, लेकिन गल समझ आ गई उन्हें कहा खाली साहब आज के बाद मैं दाढ़ी नहीं मुनांदा। लो जी माशाअल्लाह दी रखी। मैं नमाज की सुस्ती करता सा, आज के बाद मैं सुस्ती नहीं करता। लो जी अल्लाह ताला ने तौफीकां दे दी। क्यों जी अल्लाह देंदे ने तौफीक, इंशाअल्लाह अल्लाह सानू भी देगा। अल्लाह ते कोल दुआ है अल्लाह ताला साडे कलिमात अपनी बारगाह में कबूल फरमाए। अल्लाह ताला साडा में बैठना अपनी बारगाह में कबूल फरमाए। साडे वास्ते सदका जारिया बनाए, ज़ख़ीरा आखिरत बनाए, मीज़ान हसनात में इजाफे का बायस बनाए। मैं बड़ी माजरत इतनी लंबी गुफ्तगू, लेकिन अल्लाह को उम्मीद है कि इंशाअल्लाह अल्लाह ताला को अपनी बारगाह में कबूल फरमाएंगे। मैं शेख साहब को भी इबादत करांगा, उन्होंने भी मैं बड़ा इंतजार उन्होंने सामने करना पाया, लेकिन इंशाअल्लाह इरादा लेके अल्लाह ताला इस नेकी को कबूल फरमा ले।